ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں. یاد رکھیو حضرت عائشہ صدیقہ عمر وچ سیدہ زہرا پاک نالوں 2.5 سال چھوٹیاں سن. پر عمراں وڈیاں نہیں ہوندیاں، رشتے وڈے ہوندے. رشتے وڈے ہوندے جن کو حیا ہو، بے شک رشتے وڈے ہوندے. سیدہ زہرا پاک تے عائشہ صدیقہ ستیلی ماں تے بیٹی نے، مگر ہے تے رشتہ ماں والا. اچھا چودھری دی بیٹی ہوئے نو ناز ہوندا میں چودھری دی بیٹی ہے تے جڑی دھی محمد دی ہوئے. ناز آیا بیٹھیا تے اما عائشہ نو فرما لگی اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ کدے میرا مقابلہ نہیں کر سکدیا. اما عائشہ فرما لگی زہرا کیوں؟ آپ نے فرمایا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ ام المومنین بھی بن جاؤ، پر یاد رکھیو پھر بھی تسی غلام دی بیٹی ہو، میں آقا دی بیٹی ہاں. تسی مقتدی دی بیٹی ہو، میں امام الانبیاء دی بیٹی ہاں. تسی نوکر دی بیٹی، میں آقا دی بیٹی. تسی امام الانبیاء، تسی ابو بکر دی بیٹی، میں محمد رسول دی بیٹی. ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن. آپ اگوں فرما لگی فاطمہ تیرا میرا کادا مقابلہ؟ میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی. میں مقتدی دی بیٹی، تو امام الانبیاء دی بیٹی. میں ابو بکر دی بیٹی، تو محمد دی بیٹی. تیرا میرا کوئی مقابلہ نہیں. پر اے نے دنیا دیاں گلاں. حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت وچ تو علی نال جانا میں نبی نال جانا ہے. تو علی نال جانا ہے میں نبی نال جانا. واہ واہ میں پتر امی عائشہ دا اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی. اما عائشہ نے ویکھیا زہرا پریشان ہو گئی، اٹھ گیا کہ سیدہ زہرا دا ماتھا چومیا، سر سینے لا کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں نے جتے تیرا مقام ہے. میں روٹی اٹھ کے سجدے چ دعاواں کرنی یا اللہ مینوں ایسا نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا. مینوں ایسا نہ بنا دا زہرا دے سر دا وال ہی بنا. عورت دے 4 روپ نے. عورت ماں ہوندی ہے، بیوی ہوندی ہے، بیٹی ہوندی ہے اور بہن ہوندی ہے. ان 4 طبقیاں دے وچ ویکھ لو انہاں 4 نو عظمت دتی تے میرے رسول نے عطا کیتی. ماں دے قدماں تھلے لیا کے جنت رکھ دیتی. لوگ کہندے نے نبی تے ولی دیندے کچھ نہیں، اس نبی تینوں کچھ نہیں دتا جنہیں لیا کے جنت تیری ماں دے قدماں تھلے رکھ دیتی. تو اجے بھی کہنا نبی دیندے کچھ نہیں، جنہیں نبی نے لیا کے جنت تیری ماں دے قدماں تھلے رکھ دیتی. تو کہنا نبی دیندے کچھ نہیں. ماں دے روپ وچ ہوے تے جنت ماں دے قدماں تھلے. بیوی دے روپ وچ ہوے تے فرمایا نیک بیوی جنت دی ساتھی. بہن دے روپ وچ ہوے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بہن دی انج عظمت بیان کیتی، انج عظمت بیان کیتی. جدو آئی نا بی بی شیما میرے نبی نو ملن، میرے نبی دی باجی. اج مینوں موضوع تساں دیتا ہے میری پسند دا. اج میرا دل کردا میں کھل کے گفتگو کراں. او شیما جدو نبی پاک نے اما حلیمہ دے گھر سو جانا نا دوپہر ویلے تے اما حلیمہ دی وڈی بیٹی دا نام سی شیما، اصل نام سی خزافہ بنت حارث. اما حلیمہ انہوں نے پیار نہ شیما کہہ دیا سن. شیما نے اچھی اچھی آواز نہ بولنا تے اما حلیمہ کہنا نہیں ہولے بولنی تیرا ویر ستا ہے تے کہنا او دلی تو اچھا بولنی ہے. سو گیا میرا دل نہیں پیا لگدا، اٹھے میں لوریاں دینیاں، اٹھے میں لوریاں دینیاں نے. ایک دن نا جدو حضرت شیما دی شادی ہو گئی، ادھر میرے نبی ہجرت کر کے مدینے آگئے. حضرت شیما دے قبیلے نو نبی کریم دے صحابہ نے گرفتار کر کے نا تے ایک پہاڑ دی غار چ بند کر دیتا یا کدھر قید کر لیا. سارے قبیلے والے آئے نبی پاک نو منایا پر نبی پاک نے قیدی نہ چھوڑے. حضرت شیما نو پتہ لگا کہ مدینے کو محمد ہے تے انہیں ساڑے قبیلے دے لوگ قیدی کر لینے. حضرت شیما جدو سنے نا محمد تے قبیلے دے سردار کو لا کے کہنے لگی ایک باری مینوں محمد کو لے جاؤ میں سارے چھڑا کے لے آواں گی. وہ قبیلے دا سردار کہنے لگا بی بی تو قبیلے دی ایک عورت ہے، وہ نبیاں دا تاجدار ہے، بڑے بڑے قبیلیاں دے سردار گئے تو تھے منی نہیں جاندی، تو ایک عورت ہو کے تو انہوں کیویں مناوے گی؟ تیرا محمد نہ رشتہ کی ہے. تے بی بی شیما بول کے فرمان لگی ایک باری مینوں محمد دے سامنے لے جا، پر محمد دسن گے میرا محمد نہ رشتہ کی ہے.
ایک بار میں محمد کے سامنے لے جاؤ آ میں تینوں بہن دی شان بھی نبی پاک دی سیرت چ عرض کراں حضرت شیمہ جدو آئیاں نا تے آ کے نبی پاک دے سامنے ادھر ابو بکر عمر عثمان علی بلال طلحہ زبیر ابو ہریرہ سارے صحابہ بیٹھے بڑے بڑے ملکاں دے وفد آ کے بیٹھے او عورت آ کے جدو مسجد نبی دے دروازے تے کھلوئی نا تے میرے نبی ویکھے کہ عورت ہو کے تے اتنے مرداں چاہ رہی نبی پاک نے ویکھ کے فرمایا بی بی کون ہے امام ابن کثیر نے پھر جملہ لکھیا تڑپ جاؤ گے میں جدو پڑھیا میں کئی دن تڑپدا رہا حضور نے فرمایا کون ہے انہیں نا نہیں دسیا قبیلہ نہیں دسیا اس بی بی نے اپنا تعارف نہیں کرایا امام ابن کثیر فرماتے نے اس طرح کر کے نا اپنی گردن تے اس طرح کپڑا پکڑ کے تھوڑے جے اس طرح ہٹا کے فرما دیا نے تو سونے پوچھنا میں کون ہوں میں تینوں بچپن چ اینیاں لوریاں دتیاں تیرے دنداں دے نشان اجے بھی میرے موڈیاں تے لگے ہوئے تیرے دنداں دے نشان اجے میرے موڈیاں تے میرے آقا دی اکھاں چ اتھرو آ گئے رو کے ضرور اٹھ کے فرماتے لوکو محمد دی باجی شیمہ آئی جے آؤ دیکھو میری بہن شیمہ آئی جے میرے آقا علیہ السلام نے بہن نو قریب بٹھایا پتہ نہیں پھر مینوں نہیں پتا میرے نبی نے اس باجی کو اپنے بچپن دیا کنیاں کو گلاں سنیاں ہون گیاں اما حلیمہ دے کنے کو ذکر ہوئے ہون گے ہورے کنیاں کو لوریاں دے ذکر ہوئے ہون گے پر جدو باجی شیمہ اٹھی نا تو میرے نبی نے فرمایا آج بہن بھائی کو لائیے آج باجی محمد نو ملن آئیے آج میری بہنیں مانگ کی مانگنی ہے سیدہ شیمہ نے اس ویلے مصطفیٰ دا متھا چومیا تے کہنے لگی بہن ویر دے بوے آئی ہے لوکاں پوچھنا کی لکھے آئی ہیں تے سونیا میرے مان رکھی میرے کریم آقا فرمایا باجی ایک باری مانگتے سہی عرض کر دیے سونیا میرے قبیلے والے تواڈے صحابہ نے گرفتار کر لینے تے میرا مان رکھو نا تو میرے قیدی نہیں چھڑ دیں دے سرکار نے رو کے سر تے ہاتھ رکھ کے فرمایا صحابہ سارے ہی چھڑ دیو صحابہ سارے ہی چھڑ دیو سارے قیدی چھٹے پر جدو محمد دی بہن ٹری نا میرے نبی نے فرمایا 40 بکریاں دیو اتنے اونٹ دیو نال 2 نوکرانیاں تے 3 غلام دے کے قیامت تک امت نو دسیا بہنا بوے آ جان تے خالی نہ بھیجو انج ٹورے آ جان آوے بہن دی عزت مصطفیٰ نے دسی بیٹی دی جدو واری آئی جدو تیاں دی واری آئی نا فرمایا الولد نعمت والبنت رحمہ فرما پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے جدو بیٹی دی واری آئی کونین دے والی نے فرمایا ایک حدیث چ فرمایا جنوں رب 2 بیٹیاں دے وے ایک حدیث چ فرمایا 3 بیٹیاں دے وے فرمایا محمد دی سنت سمجھ کے پال کے جوان کر کے شادی کر دے فرمایا اپنے گھر چنگا ویلا گزارے مندا ویلا گزارے اون رب تیاں دے مقدر تے پتراں دے چنگے کرے میرے نبی فرمایا جڑا بیٹی نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت نو محمد دے قریب جنت چ اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی او تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی بیٹی دی شان سنن والے ہو اج میں پتہ کیوں انہاں نو مبارک دینا نا نوجواناں جنہاں نے مینوں بیٹی دی شان دتی کیوں رب کعبہ دی قسم منبر تے کھا کے کہہ رہے میں محفل رسول وچ بیٹھا اجے بھی کئی بیبیاں کئی بندے کئی بچے آ کے مینوں کہندے نے آسی صاحب اس واسطے میری بہن نو طلاق ہو گئی ہے کہ گھر بیٹی پیدا ہو گئی سی بیٹی پیدا ہو گئی پر اس معاشرے چ او بھی وسدے نے اے رانا علیم صاحب دی میں گڈی چ بیٹھ کے آیا ہن میں انہاں دی گڈی چ بیٹھ کے آیا اے مینوں کہہ لگے تھوڑی دیر میری گڈی چ بیٹھ جو برکت ہو جائے تے انہاں دی شادی اس سال ہوئی تے میں کہ اللہ تانوں نیک تے صالح اولاد عطا کرے میں 2 باری دعا کیتی جدوں میں تیسری باری آکھیا نا اللہ تانوں نیک تے صالح اولاد نو رینا عطا کرے تے پتہ کی کہہ لگے آسی صاحب تہاڈی دعا اپنی جگہ پر میرا دل کردا رب اینو دھی دے اللہ مینوں بیٹی عطا کرے مینوں رب بیٹی عطا کرے یعنی کہ اگر او معاشرے چ موجود نے نا جڑا تیاں نو اس واسطے طلاق دے دے نے کہ بیٹی کیوں پیدا ہوئی تے معاشرے چ او بھی موجود نے جڑے کہندے نے اللہ کرے مینوں رب پہلے بیٹی عطا کرے او بھی موجود ہے اور میں تانوں مٹھی جی روایت سناواں پھر میں تانوں سیدہ زہرا پاک دے بوئے تے لے جاں رضوی صاحب امام بخاری رحمتہ اللہ علیہ نے یہ روایت نقل فرمائی نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن عمرہ کرنے واسطے مکے آئے توجہ ہے دل دی تختی تے نوٹ کر کے لے جائیو مکان نواں بنانا ہوئے تے پرانا ٹانا پہندا ہے نا اج پرانے ٹھا کے نویں بنا کے جایا جی دل دی تختی نو پہلے صاف کرو پھر نواں سبق اج لکھنا تے اے صاف پتہ کیوں دی اکھاں دے اتھرواں دے نال اے اتھرواں نال صاف ہوندی ہے دل دی تختی اے اپنے آنسو نال اینو اج صاف کر کے اج نواں سبق لکھ کے لے جاؤ جڑا تہانوں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے تو سبق عطا کیتا
نبی پاک مکے آئے ہجرت تو بعد نا عمرہ کرنے واسطے مکے آئے. کافر آکھیا اسا نہیں آؤندے نا. نبی پاک نے مولا علی نو فرمایا, مولا علی فرماسی 3 دن مکے رہواں گے, سانو اجازت دیو. مکیاں اجازت دیتی. 3 دن میرے نبی مکے نے عمرہ کیتا. جدوں واپس ٹرے نا نبی پاک مکے تو نکلنے لگے تے ایک چھوٹی جی بچی دوڑ کے آ کے میرے نبی نو جفا مار لیا. تے بچی جفا مار کے رو کے کہندی حضور مینوں نال لے جو, میرا مکے کوئی نہیں. تڑپ جاؤ گے. میرے نبی نے جدو بچی دیکھا تو حضور تڑپ کے روما لگ پہ. بچی بیگانی نہیں, بچی میرے نبی دے چاچا لاڈلے چاچا سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ. او امیر حمزہ, او امیر حمزہ. میں اپنے بابا جی تاجدار چورا شریف دے نال جد میدان احد وچ گیا نا, میں اپنی زندگی چو موقع پہلی تے آخری باری ویکھیا جدو گڈی چکرے تے میرے بابا جی نے پگڑی مبارک بھی اتار لی تے پاؤں دی جوتی مبارک بھی اتار لی تے گڈی چ رکھ کے تے اتنی گرمی سی عرب دے پتھر گرم ساڈے کو پاؤں نہ رکھیا جائے تے میرے بابا جی انج پہ ٹردے سن جویں پھلاں تے پہ چلدے. میں پرانے بیلیاں نوں پوچھا, میں کہ حضور اے میں پہلی باری حضور دا اے پہلی باری پہلو ویکھیا, اے کس طرح؟ تے مینوں کہن لگے کہ حضور آسی صاحب میرے سرکار جدو بھی سید امیر حمزہ سرکار دی بارگاہ چاہندے نے انج ہی حاضر ہوندے نے. پر اگلی گل سنو, جدو مزار اقدس تے حاضری دیتی نا تے فاتحہ شریف پڑھ کے میرے بابا جی بڑی دیر مراقبے چ رہے تے مزار اقدس والی اشارہ کر کے فرما دے آسی پترا او سامنے گنبد خضر ہے. فرما دے جیڑی درخواست اوتھے منظور نہ ہوے او ایتھے پیش کریے اوتھوں منظور کروا دیندے نے. اے او امیر حمزہ سرکار میرے نبی دے چچا لاڈلے چچا میرے نبی گورنر مدینہ. اوے امیر امیر حمزہ او سارے مدینے دا امیر تے سارے مکے دا امیر تے سارے عرب دا امیر ہیں, او ساری کائنات دا امیر حمزہ سرکار. نہیں جی نہیں, اج بھی حضرت امیر حمزہ دی طرف اجازت تو بغیر اج بھی کوئی مدینہ نہیں جا سکتا. جن نے اوتھوں درخواست منظور کرانی ہوے یا ایتھے آوے یا جنت البقیع سیدہ زہرا پاک کول جاوے, دو ہی تے بارگاہاں نے. او امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ نے جفا مارے میرے نبی کو, رو کے کہندی ہے مینوں مدینے لے جاؤ, میرا مکے کوئی نہیں. بڑی دیر میرے نبی روندے رہے. حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا؟ مولا علی اٹھ کے کھلو گیا تو کہتی یا رسول اللہ بچی مینوں دے دو میں پالاں. میرے آقا فرما علی کیڑے رشتے نال پالے گا؟ علی نے عرض کی یا رسول اللہ جے تواڈے چاچے دی دھی ہے تے میرے بھی چاچے دی دھی ہے. مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل اٹھ کے کھلو گیا عرض کیتی یا رسول اللہ بیٹی منوں دے دو میں پالاں گا. حضور نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کیتی یا رسول اللہ اس بچی نہ میرے 2 رشتے نے, ایک تے میرے چاچے دی بیٹی ہے, دوسرے اس بچی دی خالہ میری بیوی ہے. حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کیتی یا رسول اللہ بچی منوں دے دو میں پالاں گا. میرے نبی نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کیتی تانوں پتہ یا رسول اللہ میرے حمزہ تے میں بچپن تو کٹھے پلے, یا رسول اللہ اکو ویڑے چ رہے, او میرے بچپن دا یار سی تے جدوں تساں صحابہ نو مدینے تے جا کے تے بھائی بھائی بنایا تے امیر حمزہ نو میرا بھائی بنایا. نبی پاک نے فرمایا پھر کیڑے رشتے نال؟ عرض کیتی بچی میری بھتیجی لگ دی ہے. نبی پاک نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوندا ہے. او گوجرے دے نوجوانوں میں کہنا اے چاہنا جدو کملی والے نہیں نہ ہوئے تے دھی پیدا ہوندی ہے تے اٹھ کے چودھری کہندا مینوں دے دیو میں ماراں گا, ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا, ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا. تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا, کوئی کہندا میں پالاں گا, کوئی کہندا میں تیرے آؤں تو صدقے جاواں. تیاں دا مان رکھن والیا غریباں دا پکھ کرن والیا تیرے آؤں تو صدقے جاواں. میرے آقا آئے ہن منگدے نے تے روندے نے کہندے دھی مینوں دے دیو میں پالاں گا. پتہ لگے انہاں دھیاں دی لاج میرے نبی رکھ لئی, او لاجاں میرے نبی نے دھیاں دیاں رکھ لیاں. میں ہر دھی نو پیغام دیواں گا رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی چادر دا سایہ لے کے رکھ, اپنے پردے دی حفاظت کر. او دھیاں دے تے ماں نہیں میرے نبی رکھے. جدوں آئی نا حاتم تائی دی بیٹی قیدن بن کے تے او دے سر تے دوپٹہ نہیں, میرے نبی نے اپنی کملی مبارک او دے سر تے رکھ دتی. ادھر کسی دی آواز ہے یا رسول اللہ کافر دی دھی ہے. حضور دی اکھا چتھرو آگے تے رو کے فرمایا پاویں کافر دی ہے تے کسے دی دھی نا. فرمایا دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا میں محمد جی اپنی دھی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا. دھیاں دا مان میرے نبی رکھیا, اسلام وچ نے آ کے بیٹی دا مان رکھیا. میری ملت دے نوجوانوں بیٹے بڑے خوش نصیب ہو, بڑے خوش نصیب ہو, اللہ خوش بختیاں دے وے, پر بیٹیاں دی ریس پتر نہیں کر سکتے.
تیاں دیاں ریسا نہیں کر سکتے. رات 4 بجے تسا گھر جانا جڑے تیاں والے ہو نا جا کے دروازہ کھڑکاؤ گے تو دیکھو سب تو پہلے بیٹی دی آواز آ گئی ابو جی میں کھولن پئی ہوں نہیں ابو جی میں دروازہ جب تک بھائی تے بابا گھر نہ آ جانے نہ تیاں دی اکھ نہیں لگتی انہاں دے سراں تے شفقت دے ہاتھ رکھیا بھائی فون کرے نا بہنوں اپنی نو کہ اج میں تینوں تیرے سسرال ملن ہونا انہاں نے مانیوں نے جدے چاہ چڑھ جاندے کہ پورے محلے دیاں بیٹیاں نو پتہ ہوندا کہ اج فلانی دے بھائی نے ملن انہاں نو پیواں تے بھائیاں دے چاہ ایویں دے ہوندے سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندا اج فلانی دے بابے ملن ہونا ساری ساری رات تہاڈیاں اڈیکاں کردیاں اور تسی ستے ہوندے ہو تے تہاڈے کپڑے پریس کر کے رکھ دیندی ہے میرے بیل میں جانا جتیاں پالش کر کے رکھ دیندی ہے تسی نہ بھی آکو تہاڈے سامنے کھانے دی ٹرے لے آ کے سجا دیندی ہے انہاں دی قدر پوچھنی تے یا یورپ تے انگلینڈ وچ انہاں ویراں نو جا کے پوچھ جڑے سویرے اٹھ کے کھانے بھی آپ بناندے نے رات سون لگے کپڑے آپ استری کر کے سوندے نے انہاں نو پوچھ بیٹی تے بہن دی قدر کی ہے میری ملت دے نوجوانوں انہاں نے مانیاں نال پیار کریا کرو انہاں نال محبتاں دے رشتے رکھیا کرو سید عالم صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ اپناؤ آؤ میں تہانوں ہن اس بیٹیاں دی عظمت بیان کردیاں اس بیٹی وال لے چلاں جنہیں ساریاں بیٹیاں دی لاج رکھ لیے ایک باری اچو سبحان اللہ فرماؤ میں تو مدینے چھوڑ رہا ہوں لو جی رضوی صاحب فرما رہے ہیں ایک باری پھر شیر پڑے میاں صاحب رحمت اللہ علیہ چلیے جی آکھو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا دیاں لئی پردیس وے بابل پترا لئی جاگیراں رہنا موکھجنا کہنا دیاں دیاں تقدیراں چپ رہنا موکھجنا کہنا دیاں دیاں تقدیراں جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی میری تے تہاڈی روحانی اماں حضرت اماں خدیجۃ الکبریٰ فرما دیا نے جدو فاطمہ میرے شکم وچ آئی نا آپ فرما دیا 9 مہینے مینوں اپنے وجود وچ مشک تے انبر دیاں خوشبوواں دیاں رہیاں ایتھے سبحان اللہ کہنا سی ایک دلہن میرے نبی نے پسینے دا قطرہ بھیجیا پسینے دا قطرہ نہیں بولے سبحان اللہ اور رب کعبہ دی قسم ہے یار دے وال سانب رکھ دے سن او محبوب دے پسینے دے قطرہ نو سانب کے رکھ دے سن اور نبی پاک علیہ السلام دے تھک مبارک لعاب دہن نو اپنے اس طرح کر کے نا تلیاں تے مل کے او چہریاں تے مل دے سن پسینے دا قطرہ میرے نبی نے دلہن نو بھیجیا او دے باپ نو فرمایا جب دلہن بنے تے انہوں اتنا لگامی محمد دا پسینہ لگا دے بھی میں کتاباں چ پڑھیا کہ 1000 سال تک اس دلہن دی نسل چ جتنے بچے آئے انہاں سارے بچوں چ محمد دی خوشبو آ گئی تھی اسٹیج تے بیٹھن والے ہو او جنوں پسینے دا قطرہ میرا نبی بھیج دے وے 1000 سال تک دی نسل چ محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوے بھائی جڑا ٹکڑا ہی محمد دا ہوے 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر علماء دا اتفاق ہے کہ زمین دا ٹکڑا جدے اس ویلے نبی پاک دا وجود اطہر قبر انور دی جگہ جتھے اس ویلے نبی پاک لیٹے ہوئے نے
اس زمین دا اتنا ٹکڑا خدا دی جنت نال بھی افضل ہے کہ خدا دے عرش نال بھی افضل ہے گوجرے والے ہو میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کردا دی پیا گل کرنا جڑی محمد دا ٹکڑا ہائے ہائے واہ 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 او جڑا گنبد خضر ہے نا ساری رات بیٹھے رہندے میں عمرے دا ٹکٹ مل جائے ساری رات مافر چ بیٹھے پتہ کیوں کہ میں مدینے جاواں رو رو کے دعا کر دو رضوی صاحب فاسی صاحب دعا کرو اللہ مینوں مدینے بلا لے کیوں ایک باری گنبد خضرا ویکھاواں او جڑے گنبد خضرا نو ویکھن لئی کائنات ترس دی ہے نا او گنبد خضرا حجرہ عائشہ صدیقہ دا صدیق اکبر دی تھی او جی دے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام تو تے صبح جتھے درود و سلام پڑھن آوندا ہے نا او جگہ حجرہ عائشہ صدیقہ او حجرہ عائشہ صدیقہ دا جتھے صبح تے شام فرشتے درود و سلام پڑھن آوندے نے میری ملت دے نوجوانوں میں اس دی گل پہ کرنا جڑی ٹکڑے محمد دا میں او دی گل کرنا تواڈے فیصلہ آباد شاعر سائیں سردار کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ کون دیوالی کھولوں پوچھیا گیا کملی والا بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آئے فاطمہ دا مانی ازاں دے فرمایا میری بیٹی آبی دوزخ بھی ازاں دے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ بھی ازاں دے کرا لے گی پھر کیوں نہ پڑھی ہے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار اے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ کو منگے اے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ کو منگے اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ نعرہ تکبیر نعرہ رسالت آپ نے اگر آنکھ کام کر رہی ہے تو آپ نے دیکھا جب مانگنے کا وقت آیا نا تو جھولی پھیلا لی ہے دونوں پلے یوں پھیلا لی ہے آسی صاحب نے آپ بھی اپنی اپنی جھولی پھیلائیں اور شیر دوبارہ سنیں دونوں ہاتھ اٹھا لیں جھولی پھیلا لیں میں انہوں انج کر لینا تو آڈے دروازے سویرے منگتا ہوئے نا وہ کہندہ ہے گھر والے تیری خیر ہو نہ توجہ کریے تو کہندہ تیرے کاروبار دی خیر ہو نہ توجہ کریے تو کہندہ تیرے بچیاں دی خیر بچیاں دی خیر جیتے رہے جدو آوے نا بچیاں دی واری تے دل کردہ کچھ دے ہی دیو او میرے بچے دی خیر مانگ دے سچی دس تیرے بچے دی خیر مانگے تو خالی نہیں جان دیندہ محمد دی خیر مانگے جو دین کی وارث ہے جو وارث کونین ہے جو وارث جنت ہے بے شک جو پوری کائنات کی وارث ہے
اللہ رسول کے بعد دونوں ہاتھ اٹھائیے، نعرہ رسالت، بسم اللہ۔ تو میں ہاتھ اس طرح بھائی، اس طرح نہیں، اس طرح نہیں، اس طرح نہیں، اس طرح کر کے نہ کٹورے بنا لو سارے، اکھیاں بند کر کے، گردنہ نیمیاں کہ تصور گنبد خضرا کر لو، سارے مل کے پڑھیے، سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے، سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے، سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے، کہ مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، اے مختار فاطمہ، او مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، اے او نبی دی بیٹی دارا ہے، میرے سیال خور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا، اے نبی دی بیٹی دارا جے شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائیوں دیاں، لوگی کعبے دا طواف کر دینے، میں تیری قبر دا طواف کریا کرنا۔ واہ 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 واہ، 75 سال ہو گئے قبلہ پاکستان کو بنے ہوئے، کسی کا ڈے نہیں منایا گیا، 2 بندوں کو منایا جاتا ہے، 9 نومبر کو علامہ اقبال کا، اس لیے وہ در بطول کا نوکر ہے، اور ایک ڈے منایا جاتا ہے محمد علی جناح کا، اس لیے کہ اس کا نام ہی محمد علی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اقبال نے فرمایا سیدہ میرا جی کر دے میں تیری تربت انور دا طواف کراں، پر کی کراں، شریعت اجازت نہیں دیں دی، تے لوگ کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کر دے، اے او رسول اللہ دی بیٹی ہے۔ ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا دوے ماں تے بیٹی کٹھیاں بیٹھی ہے، یاد رکھیو حضرت عائشہ صدیقہ عمر وچ سیدہ زہرا پاک نالوں 2.5 سال چھوٹیاں سن، پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں، رشتے وڈے ہوندے، رشتے وڈے ہوندے، بے شک رشتے بڑے ہوندے۔ سیدہ زہرا پاک تے عائشہ صدیقہ سوتیلی ماں تے بیٹی نے، مگر ہے تے رشتہ ماں والا۔ اچھا چودھری دی بیٹی ہوئے نو ناز ہوندا میں چودھری دی بیٹی ہاں تے جڑی دھی محمد دی ہوئے، ناز آیا بیٹھیا تے اما عائشہ نو فرما لگی، اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ کدے میرا مقابلہ نہیں کر سکتی گا۔ اما عائشہ فرما لگی زہرا کیوں؟ آپ نے فرمایا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ، ام المومنین بھی بن جاؤ، پر یاد رکھیو پھر بھی تسی غلام دی بیٹی ہو، میں آقا دی بیٹی ہاں، تسی مقتدی دی بیٹی ہو، میں امام الانبیاء دی بیٹی ہاں، تسی نوکر دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی امام الانبیاء، تسی ابو بکر دی بیٹی، میں محمد رسول دی بیٹی۔ ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن، آپ اگوں فرما لگی فاطمہ تیرا میرا کادا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں مقتدی دی بیٹی، تو امام الانبیاء دی بیٹی، میں ابو بکر دی بیٹی، تو محمد دی بیٹی، تیرا میرا کوئی مقابلہ نہیں۔ پر اے نے دنیا دیاں گلاں، حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت وچ تو علی نال جانا میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے۔ واہ واہ میں پتر امی عائشہ دا میں نوکر صاحب واہ مجھے رہو، واہ بھائی واہ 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 واہ۔ اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی ہوں، اما عائشہ نے ویکھیا زہرا پریشان ہو گئی، اٹھ گیا کہ سیدہ زہرا دا ماتھا چومیا، سر سینے نلا کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں نے جتے تیرا مقام ہے، میں روٹی اٹھ کے سجدے چ دعاواں کرنی یا اللہ مینوں ایسا نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا، مینوں ایسا نہ بنا دا زہرا دے سر دا وال ہی بنا دے، تے او رسول اللہ دی بیٹی ہے، او رسول اللہ دی بیٹی کہ اما عائشہ فرما رہیاں مینوں ربا فاطمہ دے سر دا وال ہی بنا دیندا۔ میری ملت دے نوجوانوں، حضرت سیدنا عمر فاروق فرما دے ایک دن حضور دی بارگاہ چ میں بیٹھا، اچانک پردہ کر کے سیدہ زہرا پاک آ گئیاں تے بیٹی جدوں ہوندی سی نا تے حضور اٹھ کے کھڑے ہو جاتے سن،
ਗੁਜਰੇ ਵਾਲੇ ਮੈਨੂੰ ਸੱਚੀ ਦੱਸਿਓ ਜਿੱਥੇ ਕਮਲੀ ਵਾਲਾ ਹੀ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਜੇ ਪਿੱਛੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਰਹਿ ਜਾਂਦੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਸ਼ਫਕਤ ਨਾਲ ਉੱਠ ਕੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਮੱਥਾ ਚੁੰਮਦੇ ਸਨ ਬੇਟੀ ਜਦੋਂ ਆਉਂਦੀ ਹੈ ਬਾਪ ਦਾ ਹੱਥ ਚੁੰਮਦੀ ਹੈ ਬਾਬਾ ਜਦੋਂ ਜਾਂਦੇ ਨੇ ਬੇਟੀ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮਦੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਜਾਂਦੇ ਨੇ ਬੇਟੀ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਿਠਾ ਦਿੰਦੀ ਹੈ ਬੇਟੀ ਆਉਂਦੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਿਠਾ ਦਿੰਦੇ ਨੇ ਪਰ ਤੁਸੀਂ ਸੁਣ ਕੇ ਤੇ ਲੁਤਫ ਇਸ ਤੋਂ ਲਵੋ ਕਿ ਯਾਰ ਇਹ ਅੱਜ ਦੇ ਦੌਰ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਜਦੋਂ ਲੋਕ ਧੀਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਦਫਨ ਪੇ ਕਰਦੇ ਸਨ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਹੁੰਦੀ ਸੋਨਾ ਉੱਠ ਕੇ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ सदके या रसूल मेरे आका अलैहिस्सलाम ने मत्था चुमिया प्यार किया पता नहीं किन्ना को प्यार आया मेरे नबी नु बेटी नाल कि हुजूर ने फरमाया फिदा की उम्मी व अबी या फातिमा फरमाया फातिमा सारे जग दे मापे मुहम्मद तो कुर्बान हो जान ते मुहम्मद दे मापे तेरे तो कुर्बान हो जान आओ आखिरी गल इस हवाले दी सुनो ते फिर मैं इजाजत चाहूं वक्त बड़ा हो गया सैयदा ज़हरा पाक नु नबी पाक 5 नमाज़ां तो बाद मिलन आउंदे सन ते घर दूर नहीं याद रखियो अमाशा सिद्दीका ते सैयदा ज़हरा पाक दे हुजरे च एक ही दीवार सी मेरे नबी तो दीवार भी बर्दाश्त नहीं हजूर ने दीवार च खिड़की खोल ली सारा दिन बेटी नु टुरदा फिरदा देखना 5 नमाज़ां पढ़ के फिर भी बेटी नु मिलना आउंदे शेख अब्दुल हक मुहद्दिस दिल्ली रहमतुल्लाह अलैह फरमांदे ने एक दिन हजूर दोपहर वेले बेटी नु मिलन आए ते वेख्या बेटी तंदूर च रोटियां पी लगावे अज दियां बेटियां वास्ते पैगाम भी ते देवा ना पैगाम भी देवा आज बेटी खाना बनाना ते घर दे कम करना अपने वास्ते ऐब समझदी बाप भी खांदा पींदा होवे तो कहंदा मेरी बेटी को कम करे मैं 2 दी जगह 3 नौकरानियां रख देवां हजरत उम्मे ऐमन फरमा दी कि मैं फातिमा दे घर कम कर दे जिबरील आप वेखिया हजूर ने आके अर्ज कीती या रसूल अल्लाह कम पे घर दे आप ही हुंदे ते ज़्यादा सुती वेख के आई हैं नबी पाक ने फरमाया आज फातिमा रोजा रखिया ते गर्मी बड़ी मदीने आज दोपहर वेले अल्लाह ने फरमाया फरिश्तियो मैं ज़हरा ते नींद तारी कर देना मुहम्मद दी धी जरा आराम कर ले तो तुसी घर दे कम करो ओ चावे ते फरिश्ते ते हूरां दे घर दे कम करन आ सकदियां पर नहीं ओ आप कर दियां मौला अली फरमाते ने सैयदा ज़हरा पाक दी गर्दन ते एक निशान सी पूछा हुजूर कादा निशान सी फरमा पानी दी मशकां उठा उठा के निशान यार आप कम कर दिया रोटियां लगा रही मेरे नबी पसीने दे कतरे वेखे ना मथे ते पेशानियां मुकद्दसा ते ओ यार बेटी रोटी पकावे ते मां कदी बेटी तो हट मैं तेनू पका के देनी हां पर इथे मां कोई नहीं ना नबी पाक ने फरमाया बेटी ज़रा हट जा मैं तेनू पेड़े बना के दे मैं तेनू रोटियां पका के देवां कायनात ही लगाने वे क्या बेटी पेड़े बना के दे रही नबियां दी मां ने रोटियां लगाईयां चंद रोटियां लगा के नबी करीम अपने हुजरे दे अंदर आ गए थोड़ी देर दे बाद सैयदा भी आ गईयां नबी करीम ने बेटी नु सीने नाल लगाया फरमाया बेटी खैर अर्ज कीती बाबा जेड़ियां रोटियां मैं लगाईयां पक गईयां ने जेड़ियां तुसी लगाईयां पकदियां कोई नहीं मथा जम के फरमाया बेटी ज़रा ए ते दुनिया दी अग कदे तो दख दी अग भी आ जाए ये रोटियां पकनियां कोई नहीं हाथ मुहम्मद दे लग गए जेड़े आटे नु हाथ नबी दा लग जाए ओनू ते अग पकांदी नहीं ते जिदे सीने च कमली वाला वसदा होवे ओनू दोज़ख दी अग किवें सड़ सकदी है मेरे मिलना दे नौजवानों इस वेड़े नाल प्यार करियो मोहब्बत करियो रसूलुल्लाह दे वेड़े दे नाल हजूर दी आल और असहाब दे नाल महबूबा ते मुहिब्बा नाल हमेशा प्यार ते इश्क दे रिश्ते रखिया जे अल्लाह ताला मेरी थोड़ी हाज़री कबूल फरमाए फिर कदे आए ते इंशाअल्लाह मुफस्सल गुफ्तगू अर्ज करांगे मलक साहब नो इन्हां दी सारी टीम नो अल्लाह ताला दिन